السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہوں محمد عرفان، مدینہ منورہ سعودی عربیہ سے۔ امید کرتا ہوں آپ سب خیریت سے ہوں گے۔ آج آپ کی خدمت میں پنجابی کی ایک نظم لے کر حاضر ہوا ہوں۔ پنجابی دی نظم ہے، اس واسطے پنجابی دے وچ ہی گل ہوے گی۔ اے نظم الیکشن دے دناں وچ سیاستداناں دے عوام نال کیتے وعدے تو الیکشن تو بعد عوام نوں انہاں دا کی فائدہ ہوندا ہے، اے نظم سنن تو بعد تانوں اندازہ ہو جائے گا۔ تے شروع کرنے آ نظم۔ شاعر دے ناں دا نہیں پتہ، شاعر نے پتہ نہیں کس زبان وچ کس روز کیڑی جگہ تے بہ کے لکھی ہے، لیکن الیکشن دے دناں وچ سیاستداناں دے کیتے وعدیاں تے بڑی فٹ بیٹھدی ہے۔ تے شروع کرنے آ نظم۔ راوی چوں وگیاں تین نہراں، دو سکیاں تے ایک وگئی نہ، جیڑی وگئی نہ او دے وچ نہاون آئے تین بامبن، دو ڈب گئے تے ایک لبھے ہی نہ۔ راوی چوں وگیاں تین نہراں، دو سکیاں تے ایک وگئی نہ، جیڑی وگئی نہ او دے وچ آئے نہاون تین بامبن، دو ڈب گئے تے ایک لبھے ہی نہ۔ جیڑا لبھے ہی نہ اونوں لبھیاں تین گاواں، دو پھنڈراں تے ایک سوے ہی نہ، جیڑی سوے ہی نہ اونے دتے تین وچھے، دو لنگڑے تے ایک اٹھے ہی نہ۔ جیڑا اٹھے ہی نہ او دا مُل تین آنے، جیڑا اٹھے ہی نہ او دا مُل تین آنے، دو کھوٹے تے ایک چلے ہی نہ۔ جیڑا چلے ہی نہ اونوں ویکھن آئے تین سنیارے، دو انے تے ایک نوں دسے ہی نہ۔ جنوں دسے ہی نہ اونوں وجیاں تین مکیاں، دو گھس گئیاں تے ایک وجی نہ۔ ویکھ لو پانی دے وچ شاعر نے مدھانی پائی ہے، گل ودھدی جا رہی ہے، نکلدا وچوں کچھ بھی نہیں۔ اسی طرح الیکشن دے دناں دے وچ سیاستدان اپنی عوام دے نال وعدے تے وعدے کری جاندے نے، لیکن عوام نوں کچھ بھی نہیں ملدا۔ امید کرنا کہ میری اج دی نظم تو محظوظ ہوئے ہوو گے۔ تے ہجے تک میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا تو ناظرین جلدی نال میرے چینل نوں سبسکرائب کر لو تے نال لگے گھنٹی دے بٹن نوں بھی دب دیو تاکہ ہر نویں آن والی ویڈیو دا نوٹیفیکیشن تواڈے تک سب تو پہلے پہنچے۔ تواڈے قیمتی وقت دا بہت شکریہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔